فخر الفقراء پیر و مرشد مخدوم سید آغا علی رضا مشہدی بادشاہ اسٹیج پہ موجود ہیں اور دنیا کی بین الاقوامی شہرت یافتہ جس کا تارف محتاج نہیں بلکہ تارف ان کا محتاج ہے بین الاقوامی شہرت یافتہ خان صاحب تنویر عباس آف لالیاں سید آغا علی رضا جگ تیرا میں صدا مشہدی دا دیوانے لالے اکبر شادی تو سونی تصویریں ہر مائی پاک دا سونا تو وی نرمائی پاک دا سونے آتو دیر ولی دا جا رہے رنگی مولا دا رہے ولی دا جا رہے رنگی مولا دا رہے کلندر دا رہے لالے علی دا لالے آلے نبی دی آلے سید آغا علی رضا جگ تیرا میں صدا سید آغا علی رضا جگ تیرا میں صدا مشہدی دا دیوانے لالے مشہدی دا دیوانے مولا حسین دا شمان منا رہا ہے بارہ چودہ تیرے نتے کر دیتا سایا ہے مولا حسین دا شمان منا رہا ہے بارہ چودہ تیرے نتے کر دیتا سایا سارے ماوالیاں دا سارے ہارالیاں دا سارے ماوالیاں دا سارے ہارالیاں دا سارے گمٹانے لالے نبی دی آلے سید آغا علی رضا جگ تیرا میں صدا مشہدی دا دیوانے سید حسن دریا تو پیر کو پایا ہے سیمن شریف والے رنگیت نلایا ہے سید حسن دریا تو پیر کو پایا ہے بودلا سکندر تے لال کلندر تے بودلا سکندر تے لال کلندر تے بودی پیدا